پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا؟ اور دستور ریاست کیا؟ جیڑیاں قوماں اپنی تاریخ تو نابلد ہو جانیاں، جیڑیاں قوماں اللہ نے جس دن اعزاز دیتا ہوئے وہ دن منانا چھڑ دے اور قوماں برباد تے ذلیل ہو جانیاں۔ صرف تسی اس واسطے تکلیف ہے تانوں لبیک پڑھو کہ یہ جمالو نہیں کردے، اسی تے انہاں نوں غیرت دلانے ہاں۔ 70,000 کڑیاں چلیاں گئیاں، انہاں دیاں عزتاں دے بدلے تسی پاکستان وچ عیاشیاں کردے ہو۔ اے میں گل کردا نہیں، بڑی ڈاڈی گل ہے۔ تسی تے مڑ کے انہاں دیاں نوں پوچھیا ہی نہیں، تسی تے اتنے لگ گئے عیاشیاں وچ، تسی تے پلازے تے ہر چیزاں بنا، تساں تے پوچھیا کہ 70,000 مسلماناں دیاں دھیاں ہندو سکھ جمدیاں مر گئیاں، ہر روز دیوار نال کن لاندیاں سن کہ آج محمود غزنوی آیا یا آج محمد بن قاسم آیا، سانو چھڑا کے لے جائے گا۔ تسی منہ وکھان جو گے ہو دنیا نو۔